اللہ دے سونے نبی تسی سوار دا روزہ کیوں رکھ دیو؟ پوچھے آگیا جمعرات دا روزہ کیوں رکھ دیو اللہ دے سونے نبی؟ انیا چیکاں بند کر دے تے بازے تے فٹ کر دے لو کوئی گل نہیں ہوندا رہندا ہے۔ فرمایا جتھوں تک میں خدا دا نام رہے گا اتھوں تک میرے مصطفیٰ دا نام رہے گا۔ ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی، میرا نبی تو واللہ کائنات دا نبی، مننا پوے گا تینو، مننا پوے گا تینو، او دن رات دا نبی۔ اپنی دنیا یوٹیوب الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جميعا، وقال اللہ عز وجل وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، صلی اللہ علیہ وسلم۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، بہار آئی بہار آئی، بہار اندر بہار آئی، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، کمر کی روشنی قدموں پہ ہونے کو نثار آئی، بہار آئی بہار آئی، بہار اندر بہار آئی، بہار آئی بہار آئی، بہار اندر بہار آئی۔ چلو اچھی گل ہے، پروگرام چوک اندر ہو گیا، ویسے یہ پروگرام مسجد وچ ہونا چاہیے سی، زیادہ لطف آندا، زیادہ مزہ آندا۔ دیکھو خطیب کتھے بیٹھا تے کرسیاں کنی دور پئیاں نے، یہی وجہ ہے کہ خطیب جنہ بھی زور لا لے تو انہوں بلانا چاہے تو تسی کوئی نہیں جی بولنا، کیونکہ تسی دور جو بیٹھے ہو۔ میرے عزیز بھائیوں، پہلے ماشاءاللہ اردو دے اندر 2 خطابات ہو چکے نے، اللہ دی توفیق خاص نال میں انتہائی اختصار دے نال
15 ਤੋਂ 20 ਮਿੰਟ انشاءاللہ ਤੁਹਾਡੇ ਦਰਮਿਆਨ ਹਾਇਲ ਰਹਾਂਗਾ, ਫਿਰ انشاءاللہ ਆਪਾਂ ਦੁਆ ਕਰਾਂਗੇ। ਪਿਆਰੇ ਭਾਈ ਇਹਦੀ ਸੈਟਿੰਗ ਜ਼ਰਾ ਅੱਛੀ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਬੜੀ ਬੜੀ ਬਰਕਤ ਦੇ। ਨਹੀਂ ਤੇ ਤੂੰ ਇੱਥੇ ਆ ਜਾ, ਮੈਂ ਉੱਥੇ ਆ ਜਾਣਾ। ਸ਼ੁਰੂ ਵਾਲੀ ਬਾਤ ਬੜੀ ਪਿਆਰੀ ਸੀ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬਰਕਤ ਦੇ। ਮਹੀਨਾ ਰਬੀਉਲ ਅਵਲ ਹੈ। اس مہینے دے اندر تمام تر علماء کرام خاص کر ممبر و مصلی دے وارث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، صورت، کردار، اعمال، افعال، اطوار، سوسائٹی، پرسنلٹی بیان کر دینے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس ماہ مقدس اندر نبیاں دے سردار پیغمبر نو پیدا فرمایا، اور آپ جنہیں احباب آئے بیٹھے ہیں اپنے سارے دے پیر نو اللہ نے پیدا فرمایا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان دی آواز کھولو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 2 دن دا روزہ رکھیا کر دے سن، سموار اور جمعرات دا۔ صحابہ اکرام رضوان اللہ اجمعین نے پوچھیا، اللہ دے سونے نبی تسی سموار دا روزہ کیوں رکھ دیو؟ نبی پاک نے فرمایا، میرے صحابہ میں سموار دا روزہ تاں رکھنا وہاں کہ میں اللہ ذوالجلال والاکرام نے مینوں سموار والے دن پیدا کیتا ہے۔ پوچھے آگے جمعرات دا روزہ کیوں رکھ دیو اللہ دے سونے نبی؟ کہ جمعرات دا روزہ میں تاں رکھنا وا کہ جمعرات نو انسان دے تمام اعمال اللہ دی طرف پرواز ہوندے نے، تے اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں دے اعمال نو دیکھدا ہے۔ نبی پاک نے فرمایا میرے اعمال بھی اللہ وال جاندے نے، تے میں چاہنا وا کہ جب میں نبی دی اللہ اعمال ویکھے تے وچ لکھیا ہوئے اج میرے نبی نے روزہ رکھیا ہویا ہے۔ یعنی اتنے خوبصورت پیغمبر، اتنی کمال قسم دی سیرت میرے پیغمبر دی۔ آؤ اللہ دے بندیو غور کرنا، قرآن پاک دیاں 3 آیتاں انشاءاللہ میں پڑھاں گا اور 2 واقعات بیان کراں گا۔ 3 آیتاں اور 2 انشاءاللہ واقعات بیان کراں گا، اور انشاءاللہ میں اپنی گل مکا دیاں گا۔ اللہ دے قرآن دی پہلی آیت، جس آیت اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر نو اتنی زیادہ شان عطا فرمائی ہے، اتنی زیادہ شان عطا فرمائی ہے کہ مالک کائنات نے ایسی شان پہلے کسی نبی نو بھی عطا نہیں فرمائی جو اللہ ذوالجلال والاکرام، اور شان ایسی ہے انلمیٹڈ، جن دی لمٹ ہی نہیں ہے، انلمیٹڈ لا محدود شان ہے۔ آئیے غور کرنا قرآن پاک دی کون سی آیت ہے، اور اس آیت کا ترجمہ سماعت فرمائیے۔ کیا فرمایا اللہ ذوالجلال والاکرام نے؟ امام کائنات جناب محمد الرسول اللہ، پڑھو صلی اللہ ہو، کوئی گل نہیں تسی دور بیٹھے ہو کوئی بات نہیں، پر درود تے پڑھو نا، جناب محمد۔ مینو بالکل سپیکر کوئی نہیں جے پسند، 1% بھی کوئی نہیں جے پسند، دی آواز کھولو، آواز مینے جے لگ رہا جی مینو آپ آواز نہیں سنائی دے رہی۔ توجہ کرنا کائنات دے لوگ، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میرے پیغمبر جی، اللہ جی حکم فرمائیے۔ اللہ فرماتے ہیں میرے پیغمبر اعلان فرما دے، قل یا ایوہ الناس انی رسول اللہ۔ اللہ فرماتے ہیں میرے پیغمبر پوری کائنات دے لوگوں نے اعلان فرما دیں گے۔ اتھے اللہ تینوں جزا دے، ٹھیک ہے، بس انہیں چھیڑنا نہیں، انہیاں چیکاں بند کر دے تے بس تے فٹ کر دے لوگ، کوئی گل نہیں، ہوندا رہندا ہے، کوئی نویں گل نہیں ہے، ساڈے نال تے اکثر انج ہوندا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا قل یا، اچھا کئی ایسے مولوی نے جنہ سامنے سپیکر چیکاں ہی پتہ نہیں کیوں ماردا ہے، اندی پتہ نہیں کیوں سمجھ نہیں آ رہی۔ اللہ کے سپیکر ظالم نو سوچنا چاہیے کہ قاری صاحب قرآن پڑھن لگا ہے، قاری صاحب اللہ دے سونے نبی دا فرمان بیان کر لگے، ان تو بلکہ ٹھیک ہونا چاہیے۔ توجہ کرنا کائنات دے لوگوں، اللہ فرماندے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ
इलैकुम जमीआ। अल्लाह फरमाते ने मेरे पैगंबर ऐलान फरमा दियो, आर्डर जारी फरमा दियो, मेरे पैगंबर हुक्म फरमा दियो कि कायनात दे लोगों मैं तुहाडा कल्ला इंसानां दा नहीं है, कल्ला जिन्नात दा नहीं है, कल्ला जमीन वालियां दा नहीं है, कल्ला फिजावां वालियां हवावां वालियां दा नहीं है। अल्लाह फरमाते ने पैगंबर जी ऐलान फरमा दियो मैं पूरी कायनात दी हर चीज दा नबी बन के आया वां, कायनात दे जर्रे जर्रे दा नबी बन के आया वां। अल्लाह दी धरती ते हर जानवर वास्ते अल्लाह दा नबी बन के आया वां। शजरा हजरा दरख्त इंसान जिन्नात दा अल्लाह फरमाते ने कह दे मेरे पैगंबर मैं सारे दा नबी बन के आया वां। जमीआ दा माना क्या है? फरमाया कोई चीज मेरे पैगंबर दी नबुव्वत मुस्तस्ना नहीं है, कोई चीज मेरे पैगंबर दी नबुव्वत खाली नहीं है, हर चीज दा मेरा पैगंबर नबी बन के आया है। आओ कायनात दे लोगों पहले भी ते अल्लाह दे पैगंबर आए ने, पहले भी अल्लाह दे रसूल आए ने, पहले भी अल्लाह दे बड़े बड़े जलीलुल कदर नबी आए ने। कोई एक इलाके दा नबी है, कोई एक बस्ती दा नबी है, कोई एक शहर दा नबी है, कोई एक कौम दा नबी है, कोई 10 बंदियां दा नबी है ते कोई 20 बंदियां दा नबी है। मगर जब मेरे पैगंबर दी वारी आए अल्लाह फरमाते ने प्यारे नबिया ओ जा जा नहीं जीते मेरे मोहम्मद दा नहा नहीं है। फरमाया मशरक अंदर तेरी नबुव्वत है, मगरब अंदर तेरी नबुव्वत है, शुमालो जनूब अंदर तेरी नबुव्वत है, जमीन व आसमान दे अंदर तेरी नबुव्वत है। फरमाया जिथों तक मैं खुदा दा नाम रहेगा उथों तक मेरे मुस्तफा दा नाम रहेगा। तवज्जो करना गौर करना। शायर ने शायद से कुरान दी आयत दा तर्जमा कीता है, लिखन वाले ने कलम उठाया है लिख दिता है, शायर ने पढ़ दिता है की लिखदा है कि एक फर्द दा नबी ना एक जात दा नबी, एक फर्द दा नबी ना एक जात दा नबी। मेरा नबी तो वल्ला कायनात दा नबी। ना किया जे सुभान अल्लाह करंट ही ना लग जाए। कहो सुभान अल्लाह। ये तुहाडी सुभान अल्लाह तां नहीं निकलती, फासला बड़ा होया पे है, वक्फा ही बड़ा पा दिता ही। अल्लाह जानदा वक्फा चंगी गल नहीं है। बंदा जिन्ना करीब हो के बहंदा है अल्लाह दिल भी मिला देंदा है, अल्लाह मुहब्बतां पा देंदा है। दोबारा नहीं जिक्र करे इंशाअल्लाह, दोबारा स्टेज बिल्कुल करीब ले। कहो इंशाअल्लाह, सोची कहो इंशाअल्लाह, इंशाअल्लाह। तवज्जो करना कहना गल समझा जे जरा। शायर ने बड़ी कमाल गल की थी। एक कुरान दी आयत दा तर्जमा ही है एक फर्द दा नबी ना एक जात दा नबी, एक फर्द दा नबी ना एक जात दा नबी। मेरा नबी तो वल्ला कायनात दा नबी, मेरा नबी तो वल्ला कायनात दा नबी। महदूद जई नबूवत लेके निसोना आया, महदूद जई नबूवत लेके निसोना आया। सारे जहां दा लोगों राहबर बन के आया। पखुआं दा नबी जिन्नात दा नबी, मेरा नबी तो वल्ला कायनात दा नबी। तुहाडा ईमान ताज़ा करने वाला जुमला, बड़ा प्यारा जुमला डॉक्टर इमरान साहब है इंशाअल्लाह मुस्तकबिल MNA इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। तवज्जो मेरे वाल मुकम्मल मेरे वाल है। बड़ी प्यारी गल करने वाले ने कही है सूरज ओ चांद तारे
من دین اس نسارے سورج او چاند تارے من دین اس نسارے پتھراں وجس دی من کے کلمہ پہ آپ پکارے پتھراں وجس دی من کے کلمہ پہ آپ پکارے من نہ پوے گتینو من نہ پوے گتینو او دن رات دا نبی تکبیر میرا تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا قاری بلال عابد صاحب ڈاکٹر عمران صاحب میرا نبی تو واللہ کائنات دا نبی توجہ کرنا صحیح مسلم اندر ایک روایت ہے ایک دفعہ آمنہ دلال جا رہے نے تین نال میرے پیغمبر دے صحابہ نے تے نبی پاک نے کی جگہ تے قیلولہ فرمایا دن دا آرام فرمایا تے میرے پیغمبر بیدار ہوئے صحابہ بیدار ہوئے تے نبی پاک نے ویکھیا ایک نوجوان کافر مسلمان کوئی نہیں نبی پاک نے فرمایا جوانا گل سن تیرے نال گل کرنا چاہنا کہنے لگا ہاں تسی کون ہو تے کی گل کرنی ہے اللہ دی نبی نے فرمایا جوانا کوئی خیر چاہنا ہے کہ کوئی نہ آکے ہاں میں خیر چاہنا ہر بندہ ہی خیر دا طلبگار ہوندہ ہے تے میرے پیغمبر نے فرمایا اگر خیر چاہنا ہے کلمہ تو پڑھ سفارش میں کرانگا تے جنت اللہ دے گا اے کم کر لے کلمہ پڑھ لے کلمہ تے بندہ کہنے لگا بڑی عجیب گل کر رہے ہو بڑی عجیب گل نبی نو کہہ رہے بڑی عجیب گل کر رہے ہو تسی بیٹھے ہو تے میں جا رہا ہوں تے ایویں اچانک آواز دیتی جوانا گل سنتے میں آ گیا تے تسی کیا میں اللہ دا نبی کلمہ پڑھو میں سفارش کروں گا جنت لب جائے گی ہے انج تے کم نہیں جے چلے گا مینوں ثابت کرو تسی اللہ دے نبی ہو مینوں دلیل دیو مینوں پروف دیو کہ واقعتاً تسی اللہ دے نبی ہو میرے نبی نے فرمایا اچھا جوانا انتظار کر اس جگہ تے کھڑا ہوا میں تینوں دسنا وا کہ میں واقعتاً اللہ دا نبی ہاں میں کوئی عام بندہ نہیں میں تے رب دا نبی ہاں کلا نبی نہیں نبیاں دا بھی سردار ہاں اتنی تشریف رکھ راوی بیان کر دینے اللہ دے پیغمبر نے ایک درخت نظر آیا ہے میرے پیغمبر نے درخت نو کیا بھی لیا ادھر آنا میرے والے میں اللہ دا نبی ہاں تے میری گل سن راوی کہندا سی ویکھیا درخت جڑا سمیت زمین چوں باہر نکلے آئے گا جتے میرے نبی بیٹھے نے اس جگہ تے آکے درخت کھڑا ہو گیا ہے تے اللہ دے نبی نے جوان نو مخاطب کیتا فرمایا جوانا اگر درخت کہہ دے کہ میں اللہ دا نبی ہاں کیا مان لیں گا کیا مان لیں گا اگر درخت کہہ دے کہ میں اللہ دا نبی ہاں تے کیا پھر مان لیں گا نوجوان کہنے لگا ہاں میں مان لاں گا اے بوٹا اے درخت کہہ دے ایک گواہی دے تے میں مان لاں گا تسی اللہ دے نبی ہو تے نبی پاک نے فرمایا درختا آمنہ دلال نے فرمایا انی رسول اللہ آمنہ دلال نے فرمایا درخت میں اللہ دا نبی ہاں تے سچا نبی ہاں تے آخری نبی ہاں تے تو میری گواہی دے گئے صحابہ کہندے نے اسی سنے آئے گئے پیغمبر نے بھی سنے آئے او جڑا نوجوانہ دا کافر ہے ان نے بھی سنے آئے درخت زبان حال چو بول دائے گئے ان دی آواز اللہ کے اندر گونج جاندی ہے درخت کہندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ انہیں کلمہ پڑھ لے آئے گئے درخت نے اللہ دی وحدانیت دا اقرار کیتا ہے درخت نے پیغمبر دی رسالت دا اقرار کیتا ہے تے نوجوان نبی پاک نے بھی کیا فرمایا جوانا ہن تے من لے میں اللہ دا نبی آ توجہ کرنا کائنات
دے لوگوں نوجوانوں نہ قدم تے کھڑا کھڑا میرے پیغمبر دا کلمہ پڑھ لیندا ہے اور نبی دا غلام بن جاندا ہے صدقے جاواں قربان جاواں چند منٹ پہلے کافر چند منٹ بعد نبی دا صحابی بن جاندا ہے چند منٹ پہلے یار جہنم دا بالن ہے چند منٹ بعد ایہو جنت دا نشہزادہ بن جاندا ہے نبی پاک نے فرمایا بیلیا ہن چنگے کام کرے گا سفارش میں کراں گا اللہ جنت دے دے گا او نوجوان کہنے لگا اللہ دے پیغمبر مینوں اجازت دیو نا میں اپنے خاندان اندر جانا گا اور اپنے پورے خاندان نو جا کے اے ساری گل سنانا او اللہ دیو بندیو ایک اللہ دا نبی ہے جندا فلاں نام ہے فلاں خاندان نال تعلق ہے شکل و صورت بڑی پیاری ہے بناوٹ سجاوٹ بڑی اللہ ہے غزالی اکھاں نے گلابی رخسار نے پیغمبر دیا اور کالیاں زلفاں نے اس پیغمبر دیا میں نو ویکھ کے آیا وا آئے ہوندا بندے نہیں ہوندا تے درخت بھی کلمہ پڑھی جا رہے نے دنیا دے درخت بھی ہوندی نبوت دیاں گلاں پہ کر دے رہے گا اوے اللہ دیا بندے آ گئے اے ہے میرا پیغمبر ہے اے ہے آمینہ دلال ہے جن دی سیرت ہے محترم حارث ڈار بائی بیان فرما رضان ہے اور پیغمبر اچھی شان والا ہے توجہ کرنا قرآن دی دوسری آیت ہے دوسری قرآن پاک دی آیت ہے مالک کائنات نے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا اللہ فرماندے نے کائنات دے لوگوں میرا پیغمبر پوری انسانیت واسطے ہے نبی بن کے آیا ہے تے رحمت والا بن کے آیا ہے اللہ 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 اور جتھے نبی دا پیرے اوتے خیری خیری ہے جتھے نبی دا پیرے ہے اوتے خیری خیری رحمتان دی اوتے چل دی نہرے کملی والا جتھے رکھ دا پیرے کملی والا جتھے رکھ دا پیرے رحمتان دی اوتے چل دی نہرے کملی والا جدھے رکھ دبیرے اور میرے آقا جتھو لنگ جاون میرے آقا جتھو لنگ جاون خوشبو آندے او تو ہلے آون خوشبو آندے او تو ہلے آون گیت گاندا اے سارا شہر کملی والا جدھے رکھ دبیرے قرآن دیا دو ایتاں تے ایک واقعہ آ گیا ہن دوسرا واقعہ سب اندے نال ملتا جلتا واقعہ ہے مولانا عبد المالک مجاہد صاحب دارالسلام والے انہوں نے کتاب لکھی سنہری اور آگ اس کتاب دے اندر انہوں نے ایک بڑا پیارا واقعہ لکھا ہے اگے اللہ دے پیغمبر ایک دن جا رہے ہیں توجہ نوجوانوں مکمل میرے والے آمینہ دے لال جا رہے ہیں تے نال نبی پاک دے صحابہ نے آمینہ دے لال نو قضاء حاجت آ گیا میری تیری زبان اندر نبی پاک نو پیشاب آ گیا تے نبی پاک نے ویکھیا ہے کوئی آڑ نظر آ جائے کوئی پہاڑ نظر آ جائے کوئی دیوار نظر آ جائے گا کوئی اللہ نظر آ جائے پر نبی پاک نو کوئی چیز نظر نہیں آئے گا چٹیل میدان جتھے میرے پیغمبر جا رہے ہیں تے آمینہ دے لال دور کر کے وادی دے دو کنارے تے دو درخت نظر آ گئے میرے پیغمبر نا چل دے درخت دے بالکل قریب چلے گئے گا اور گجر کلونی دے عباسی آگا جس نبی دا کلمہ پڑھنا آئے گا سن اس پیغمبر دی شان کیا آئے گا اور جس پیغمبر دی محبت دا دم بھرنا آئے گا اس پیغمبر دی عظمت کیا آئے گا اور جس پیغمبر دا نام سن کے درود پڑھنا آئے گا اس پیغمبر دی شان کیا آئے گا میرے پیغمبر درخت دے قریب چلے گئے گا تے آمینہ دے لال نے درخت دیا شاخاں پکڑیا شاخاں پکڑ کے نبی پاک نے زور نال ہلایا فرمایا یا شجر اے درخت انی رسول اللہ اے درخت میں کوئی عام بندہ نہیں ہے میں اللہ دا پیغمبر ہاں
تے میں تینوں اعلان کرنا وا جدھر میں جاواں میرے پیچھے پیچھے آ جا کیونکہ میں اللہ دا نبی ہاں میں اللہ دا رسول ہاں صحابہ کہندے نے درخت جڑا سمیت نکلے آئے گا جدھر میرا نبی جا رہے آئے ادھر درخت بھی جا رہے آئے یہ آپ انسان ہے نا آپ نبی پاک دی گل کوئی نہیں جو من دے نبی نے فرمایا داڑھی رکھ کوئی نہیں جے رکھنی ہے نبی نے فرمایا مانگ درمیان چو کڈ کوئی نہیں جے کڈی ہے نبی نے فرمایا بزرگو تسی اپنی چادراں ٹخنے تو اوپر رکھیا کرو کوئی نہیں جے رکھیاں نبی پاک نے فرمایا جوانو اپنی پینٹا چادراں شلواراں ٹخنے تو اوپر رکھو کوئی نہیں جے رکھیاں نبی پاک نے فرمایا گھر وچ داخل ہونا ہے بسم اللہ پڑھ کے داخل ہونا ہے کوئی نہیں جے عمل کر دے نبی پاک نے فرمایا گھر وچ داخل ہونا ہے گھر والے نو سلام کرنا ہے بڑی اوکھی گل ہے سلام کرنا نبی پاک نے فرمایا شیشہ ویکھو پہلے دعا پڑھنی ہے تے پھر شیشہ ویکھنا ہے بڑی اوکھی گل ہے نبی نے فرمایا جوانو اللہ نعمت عطا فرمائے گا سواری تے سوار بعد اندر ہویا جے پہلے دعا پڑھیا جے بڑی اوکھی گل ہے نبی پاک نے ایک نہیں سینکڑوں کم دسنے ہیں اور یارو کیڑا کم ہے جڑا اللہ دے پیغمبر نے مینوں تینوں نہیں جے دسیا ہے او کیڑی نیکی ہے جڑی میرے پیغمبر نے بیان نہیں فرمائی ہے او کون سا نیک عمل ہے جن دا عملی پریکٹیکل ہے آمنہ دلال نے صحابہ نو کر کے نہ وکھایا ہے توجہ میرے ول کرنا او درخت جنو اللہ دے نبی نے کیا میں اللہ دا رسول نبی دے پیچھے لگ گیا صحابہ کی بیان کر دینے او درخت انج پیچھے پیچھے جا رہے ہیں جویں اونٹ دے نک اندر بندہ نکیل پا دیندا ہے جدھر بندہ ادھر ہی اٹھ تے اسی طرح بالکل ہے جدھر جدھر میرا نبی جا رہے ہے تے ادھر ہی درخت جا رہے آئے ہے اے شان میرے پیغمبر دی ہے اور یارو کمال میرے پیغمبر دا تے نبی پاک نے کو اور درخت دے گیا ان دے کول بھی رب دے نبی چلے گئے انہاں جا کے شاخاں پکڑیاں شاخاں پکڑ کے انہوں ہلایا فرمایا درخت دا میں اللہ دا نبی ہاں جدھر میں جانا میرے پیچھے پیچھے آ جا ہن ادھر والا بھی نبی دے پیچھے ادھر والا بھی نبی دے پیچھے ہے آپا جن بیٹھے ہیں آپا نو بھی اللہ نے اے ہوئی گل کہی ہے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ اللہ فرماندے نے مسلمانوں اور نبی دے غلاموں نبی بٹھائے بیٹھ جاؤ نبی لٹائے لٹ جاؤ نبی چلائے چل پاؤ نبی روکے رک جاؤ نبی کوئی چیز دے تے لے لو نبی روکے تے رک جاؤ نبی منع کرے تے منع فرمایا پیغمبر دے اشاریاں تے تسی اپنی زندگی گزار دیا جے رزلٹ کی نکلے گا نبی نے فرمایا حوض کوثر اللہ مینوں عطا کرے گا میں حوض کوثر تے کھڑا ہوں گا اور اپنے امتی دا انتظار کراں گا میری اکھ تیرے وال ہوئے گی میری نظراں تیرے وال ہون گیا تے میں اللہ نو کہاں گا یا اللہ میرا غلام آیا ہے اللہ میرا غلام آیا ہے اللہ میرا تابعدار آیا ہے نبی پاک نے فرمایا بلیا میرے امتی آگا اوہ میرا کلمہ پڑھنے والے گا سنت دے مطابق عمل تو کر انشاءاللہ قیامت والے دن اللہ محمد حتیٰ جو حوض دا پانی پلا دے گا حوض کوثر دا پانی پلائے گا توجہ میرے والے انہوں جڑے دو درخت نبی دے پیچھے پیچھے جا رہے ہیں تے نبی پاک نے ویکھیا انہاں دے جڑے مڈ نے نا او پتلے سن چھوٹے چھوٹے سن ہے درخت سن بڑے بڑے سن لیکن انہاں دے مڈ چھوٹے نے نبی پاک نے فرمایا درختو تسی آپس اندر جب بھی پالو آپس اندر مل جاؤ آپس اندر جب تسی آپس اندر مل جاؤ گے تو ہڈا وایا زیادہ ہو جائے گا آڑ زیادہ ہو جائے اولا زیادہ ہو جائے گا تو میں قضائے حاجت کر لانگا او درخت آپس اندر مل گئے اے کیوں ملے اے پیغمبر دی گل مان لیں گے انہاں نے جفی کیوں پائی ہے انہاں نے آمنہ دلال ہو ہے مان لے کہ رب دا نبی ہے اللہ دیو بندے جب درخت مل گئے میرے پیغمبر نے قضائے حاجت فرما لیں گے میرے پیغمبر فارغ ہو گئے ہیں اس درخت نو کیا جا بھئی اپنی جگہ تے چلا جا دوسرے درخت نو میرے نبی نے کیا تو بھی اپنی جگہ تے چلا جا اللہ اکبر کبیرہ تے بندہ انہاں درختاں نو پوچھے اوے درختو تواڈے اندر تے عقل ہی کوئی نہیں
तुहाडी ते मौत ही कोई नहीं, तुहाडा ते दिल गुरदा ही कोई नहीं, तुहाडे ते फिफरे ही कोई नहीं, तुहाडे ते पैर ही कोई नहीं, तुहाडियां ते अखां ही कोई नहीं, तुसी ते बेअकल हो, तुहानू ते जलान दा कम है, तुहाडा काम ते ए वे असीं तुहानू जला लेने और कोई चीज पका लेने, तुसी नबी दी क्यों मान लईए? अल्लाह दी कसम जवाब आंदा है, और मौलविया चुप कर जा, एक अल्लाह तुहाडा नहीं जिंदी असी मन्नी साडा भी नबी बन के आया है, एक अल्लाह तुहाडा नहीं ये ते साडा भी रसूल बन के आया है। ओए बंदिया ए तू समझना है कि कल्ला तेरा नबी है, तेरी गलत फहमी है। और जालिमा अल्लाह ने पूरी कायनात दे जर्रे जर्रे दा एक एक शैदा अल्लाह ने इन्होंने नबी बना के भेजे आए हैं। ते कारी अब्दुल हफीज फैसलाबादी रहमतुल्लाह अलैह याद आ गए, बड़े प्यारे अंदाज अंदर किया करते सन, और लोगों जिस नबी दा कलमा पढ़ी दा उनकी गल भी मन्नी दी है, जिंदा कलमा पढ़ी दा उनके पीछे चली दा है, जिस नबी दा कलमा पढ़ी दा है उनका वफादार बनी दा है। अल्लाह दी कसम है साडे नाल ते दरखत चंगा है जिन्हें रब दे नबी दी गल मन लईए, साडे नालों ते बूटा चंगा है जिन्हें पैगंबर दा आर्डर मान लिया है, साडे नालों ते दरख्त खुश नसीब है जिन्हें मेरे पैगंबर दे ताबेदारी कर ले। आओ कायनात दे लोग हो गए, दो वाक़ियात मुकम्मल हो गए, कुरान पाक दिया दो आयत भी मुकम्मल हो गई। हुन तीसरी आयत सुनो तो मैं अपनी गल मुकान लगा। मालिक कायनात ने कुरान पाक अंदर क्या फरमाया? कुरान दा तीसरा मुकाम है, अल्लाह फरमाते ने वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया जिहड़ा मेरा पैगंबर है पूरी कायनात दा नबी है ते पूरी कायनात वास्ते रहमत बन के आया है। अल्लाह ने अपनी गल की है, फरमाया रब्बुल आलमीन है। अल्लाह ने कुरान दी गल की है, फरमाया जिक्रुल लिल आलमीन है। अल्लाह ने मक्के दी गल की है, फरमाया हुदल लिल आलमीन है। अल्लाह ने मेरे पैगंबर दी गल की है, फरमाया रहमतुल लिल आलमीन है। फरमाया कायनात दे लोगों मेरा अल्लाह पूरी कायनात दा रब है, मेरा कुरान पूरी कायनात वास्ते जिक्र है, ते मक्का और मदीना पूरी कायनात वास्ते हिदायत दा मरकज है, ते मेरा पैगंबर पूरी कायनात वास्ते सब तो बड़ी अल्लाह दी रहमत बन के आया है। अल्लाह दी बहुत बड़ी रहमत बन के आया है। तवज्जो करना, गौर करा। मदीना मदीना मदीने दे अंदर नबी पाक मिंबर ते तशरीफ फरमान। किथे मिंबर? दुआ करो अल्लाह तुहानू अल्लाह मदीना वेखण दी तौफीक अता फरमाए। अल्लाह तुहानू मक्का विखा दे, मदीना उची कहो आमीन। ए मदीना इंजी नहीं नजरा, मदीना अल्लाह नू विखांदा जेड़े बंदे दिल विच शौक हुंदा है, जिंदे दिल विच ज़ौक हुंदा है। मैं दुआ करना या अल्लाह जिन्ने कुर्सियां ते बैठे ने सारियां नू मदीना विखा दे। अल्लाह जिन्ना कोल पैसे नहीं असबाब पैदा फरमा दे। केड़ा मदीना केड़ा मदीना, ते जिन्हें बारे च मैं मोहब्बत नाल कहा करना वा, सदके जावा कुर्बान जावा के जब मस्जिद नबवी के मीनार नजर आए, जब मस्जिद नबवी के मीनार नजर आए, अल्लाह की रहमत के आसार नजर आए, जब मस्जिद नबवी के मीनार नजर आए। अरे मक्के की फिजाओं में, मदीने की फिजाओं में हमने तो जिधर देखा अनवार नजर आए, हमने तो जिधर देखा अनवार नजर आए। बंदा ना इंज करके जब मदीने जाना ना, जेड़े पहली दफा जाते हैं, जेड़े साडे भरा पहली दफा जाते हैं, वो बेचारे उन्होंने पता होंदा बैतुल्ला दा पहला असी बैतुल्ला वेखना ते मस्जिद नबी शौक होंदा ना बंदे दी इंज करके बस जा रही है, बस जा रही है, ते बाद दफा बंदा मदीने दे अंदर इंटर होंदा है, ते कई बेचारे जानते ने
اور جدو انج کر کے اشارہ کر دینے او ویکھو رب دے نبی دی مسجد دا مینار نظر آ رہا ہے خدا دی قسم ادھر مینار نظر آندا ہے تے ادھر بندے دا ایمان ہی ود جاندا ہے بندے دا ایمانی ٹمپریچر ود جاندا ہے خوشی دی لہر کھڑی ہو جاندی ہے بندہ مسرت دا اظہار کردا ہے توجہ کرنا کائنات دے لوگوں میرے پیغمبر نے فرمایا کائنات والوں قیامت دا دن ہوئے گا جن میں نبی دی نبوت نو منیا ہے اور میں پیغمبر دی گل نو منیا ہے میں ذرا ایک اور گل بھی کر دیا اللہ دیا بندیا کائنات اندر جن نبی دی نبوت نو منیا ہے انہیں پیغمبر دی گل نو بھی منیا ہے ایک دفعہ نبی پاک پہاڑ تے کڑے رہے انہیں حرکت شروع کر دیتی حرکت اود پہاڑ ہے یہ بندہ جنت البقیع اندر کھڑا ہوئے گا او تو اود پہاڑ بندے نو نظر آن لگ جاندا ہے نبی پاک نے اپنی ایڑی ماری فرمایا اود پہاڑ خبردار رک جا کیا تو نہیں جاندا تیرے اوپر ایک اللہ دا نبی کھڑا ہے تیرے اوپر ایک صدیق کھڑا ہے تیرے اوپر دو شہیدین کھڑے نے کیا تو نہیں جاندا اللہ اکبر کبیرہ نبی نے ٹھوکر ماری تے پہاڑ اتھے ہی رک جاندا ہے اوے اللہ دیا بندے آ گئے اے پہاڑ نے جنہاں نے نبی دی نبوت نو بھی منیا ہے پیغمبر دی بات نو بھی منیا ہے اے گل اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ دی گل من لو اور اللہ دی پیغمبر دی گل من لو فائدہ کیا ہوئے گا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا اللہ دی گل مننا اللہ دی پیغمبر دی گل مننا میری امتی تیرا کام ہے آخرت دی کامیابیاں عطا کرنا میرے اللہ دا کام ہے جنت عطا کرنا میرے پروردگار دا کام ہے توجہ کرنا سو ہاتھ رسا سرے تے گانڈ ہے میرا سلام آخری گل ہے جیڑا بندہ نبی دی من لے گا اللہ انہوں دنیا چ بھی عزت دے گا اللہ انہوں قبر اندر بھی عزت دے گا تے آخرت اندر بھی اللہ عزت عطا کرے گا اللہ تین جہان بندے دی روشن کر دے گا اللہ ساری منزلہ بندے دی احسان فرمائے گا تے کڑے پیغمبر دی آپا گل مننی ہے میں محبت دا اظہار کردہ چلا جاواں میں محبت دی بولی بول دیا کیڑا پیغمبر ہے ماشاءاللہ تے کرنے والے نے بڑی کمال گل کیتی ہے کہ سو رب دی نبیان دا سردار بڑا سونا رب خود پہ اگیندا ہے رب خود پہ اگیندا ہے میرا یار بڑا سونا رب خود پہ اگیندا ہے میرا یار بڑا سونا اور بڑی پیاری گل ہے سب رست مدینے دے ایک دوج تو آلہ نے پر جڑا روزن جاندہ ہے او بازار بڑا سونا اگلا جملہ بڑا پیارا ہے توجہ کرنا دنیا دے سفران تو بندہ اکویت جاندہ ہے دنیا دے سفران تو بندہ اکویت جاندہ ہے پر جڑا سفر مدینے دا ہر بار بڑا سونا جڑا سفر مدینے دا ہر بار بڑا سونا اللہ نے انوکھی جی شان عطا فرمائی مالک کائنات نے فرمایا دنیا والوں فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ دی قسم ہے تسی نا کدی تاریخ پڑھ کے دیکھو بڑی بڑی پیارے حدیثہ پڑھ کے دیکھو
جانوراں نے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا. بولو جانوراں نے اللہ دے نبی دا کلمہ پڑھیا. اگر تسی غور کرو تے پتھراں نے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا. اگر تسی غور کرو خدا دی قسم جڑیاں چیزاں بول نہیں سکدیاں اللہ نے انہاں نو بلا کے نبی دی نبوت دی گواہی دلوائی ہے. اے جڑا سورج ہے نا نبی نے صرف کلی انگلی کیتی سی تے اللہ ذوالجلال والاکرام نے چند دے 2 ٹوٹے کر دیتے سن. ہر شے اللہ ذوالجلال والاکرام نے ہر شے نو منوایا ہے کہ اے میرا نبی ہے اور آخری نبی ہے تے انہاں تو بعد کوئی نبی نہیں آئے گا. تے جڑا بندہ انہاں دی گل مان لے گا نا اللہ ان دے دونوں جہان ہی آسان فرما دے گا. ایک فرمائش آ گئی میں پوری کر دیا. اے بھائی تے مینوں آندے کوئی نہیں کرتا. توجہ کرنا بڑی پیاری گل. نبی ایڈا آلہ ہے تے نبی دے یار بھی بڑے آلہ نے. بولو نبی دے یار بھی جویں نبی آپ لائے ہیں نبی دے یار بھی آلے رہے ہیں. تے بڑی محبت نال کہاں گا کہ سارے یار اور نبی دے پیارے سارے یار نبی دے پیارے تے کوئی نہیں ان یاراں ورگا نہ اس دھرتی تے کوئی اہو جا آیا جویں سوہن نبی دے پیارے. نہ کوئی آیا تے نہ کوئی آسی ان جان نثارا ورگا. او کی پوچھ دیو شان صحابہ دا ایک ایک یار ہزاراں ورگا. آؤ لوگو اس پیغمبر دے تابعدار بن جاؤ. اس پیغمبر دے غلام. بندے تھک گئے نے تے میں بھی تھک گیا ہوں. اللہ تعالیٰ جزا دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. دعا کرنی چاہیے. دعا کرو بھی اللہ تعالیٰ بیمارہ واسطے شفا عطا فرمائے. بھائی عبدالحمید صاحب ساڑھے دوست نے. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.